میں نو کر لی دیاں بچیاں دا میں نو کر لی دیاں بچیاں دا مینوں جان دی دنیا ساری جیدی کنڈے تے علی دا ہاتھ ہووے او ہر میدان چے علی دیاں بچیاں دا قبلہ پہلا شعر دے رہا ہوں اور بڑا ہی خوبصورت شعر ہے، مجھے بڑا پسند ہے، توجہ فرمائیے گا۔ کوئی نہ دے جوڑ دا جمیا نہیں اے جوڑی جہان تو وکھری ہے بابا علی تے نانا نبی توجہ ایتھے جھک دی خلقت ساری علی دیاں بچیاں دا مینوں جان دی دنیا ساری جیدی کنڈے تے علی دا ہاتھ ہووے۔ جڑے مولا کائنات نو نہیں مانتے انہاں واسطے عرض کر رہے ہیں جیڑا حسد انہاں نال رکھدا اے او لعنتی ہو کے مردا اے اس مرض تو سانو بچا مولا علاج بیماری میں نو کرے علی دیاں بچیاں دا سبحان اللہ۔ تنوں تنگ نہیں کرنا، بالکل نہیں کرنا، کوئی لیٹنا چاہے لیٹ سکتا ہے، کوئی سونا چاہے سو سکتا ہے۔ 20-25 منٹ نے میرے کو صرف توجہ بھائی میں جڑی آیت کریم سبحان اللہ سارے فرماؤ ذرا داب کے سبحان اللہ۔ میں نو کرے علی دیاں بچیاں دا جپنا اے ورد بنا لے تو اپنا تینوں قریب بھی رب دا مل جاسی آغا تسبیح بہت پیاری میں نو کرے
हली दियां बच्चियां दा